بسم اللہ الرحمن الرحیم لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون صدق اللہ مولانا العظیم. درود پاک پڑھی. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صدر محفل واجب الاحترام حضور قبلہ پیر حافظ خضر حیات الحسنی صاحب زیدہ مجدہم العالی، دیگر علماء کرام، بزرگوں، بھائیوں اور عزیزوں، تمام حضرات خاموشی سے بیٹھ جائیں. جہاں جگہ ملتی ہے بیٹھ جائیں. کوئی بندہ ادھر ادھر چلتا پھرتا محفل کو خراب کرتا ہوا نظر نہیں آنا چاہیے. اخلاق سیکھنا چاہیے، محفل کا ادب سیکھنا چاہیے، بیٹھنے کا طریقہ سیکھنا چاہیے. بیٹھ جاؤ نیچے. کوئی خسر پھسر ہوئی میں اسی بندے کو ادھر ہی جا کے پکڑ لوں گا. اتنی دیر ہو گئی ہے مجھے بیٹھے ہوئے، ایک تماشا بنا ہوا ہے. بیٹھ جاؤ، جہاں کہیں ہو بیٹھ جاؤ. سیر سپاٹے کرنے آئے ہو یا اللہ والوں کا ذکر سننے آئے ہو. میں سے جڑا میں اچھا بولے میں جان کے بولے اندر کاوڑ کو نہیں. اتنے سوا تو سب کھلون دے نہ ہو. فٹافٹ مٹھا نہ ہو گیا. اچھا پنجابی ٹھیک ہے کہ اردو؟ اچھا یہ بند. عزیزان گرامی، فقیر نے تواڈے سامنے قرآن شریف دے وچوں چند مشہور الفاظ تلاوت کیتے. اللہ تعالیٰ پہ فرمائندا جڑے اللہ دی راہ تے مارے جان انہاں نوں مردے نہ آکھیا ہے، او زندہ ہیں لیکن تہن انہاں دی زندگی دا پتہ کوئی نہیں، شعور کوئی نہیں، سمجھ کوئی نہیں. عزیزو، تمام شہید ہمیشہ تو زندہ اور قیامت تک انہاں زندہ رہنا. دنیا دے اتے بے شمار اللہ دے پیارے شہید ہوندے رہے. کتاباں چاہندا بے 70,000 دے لگ بھگ نبی شہید ہوئے. نبی تے اونجے زندہ ہوندا ہے تے شہید ہوئے تے او دی زندگی ہور تگڑی ہوگی. ساڈے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پردہ فرمان تو پہلے دنیا دے اندر جتنے تائیں آپ ظاہری حیات وچ رہے، حضور علیہ السلام دے سامنے بے شمار صحابہ اکرام شہید ہوئے. انہاں دی شہادت نبیاں دی شہادتاں تو بعد سب تو اچھی شہادت ہے. کیوں؟ اس واسطے کہ انہاں حضور علیہ السلام دے سامنے جامع شہادت نوش فرمایا. حضور دے زمانے دے وچ حضور نو اکھی تکن والا بندہ شہید پیا ہوندا ہوئے، ایدی شہادت دی بھی وکھری شان ہے. کیوں؟ جس جنگ وچ آقا خود شامل ہیں صلی اللہ علیہ وسلم، اس جنگ دے وچ حضور دے سامنے ایک بندہ شہید ہویا ہوئے، اس دی شہادت نو بھی قیامت تک دی شہادتاں نہیں پہنچ سکدیاں، اگرچہ شہادتاں ساریاں اونچیاں. بھائی نبی دی شہادت اوپری ہے تے نبی پاک دے صحابہ جو حضور دے سامنے کٹھے نے، انہاں دی شہادتاں دی بھی شان اچھی ہے. حضور صلی اللہ علیہ وسلم تو فوراً بعد اس امت دے اندر سب تو پہلی مظلوم شہادت امام حضرت عمر فاروق دی. انہیں تو بعد مظلوم ترین شہادت حضرت عثمان غنی دی، پھر مظلوم شہادت حضرت سیدنا علی المرتضیٰ دی ہے، پھر امام حسن امام حسین. اے وارو واری اللہ دے پیارے شہید ہوئے. میں تو تھوڑے جے وقت دے بچ اے ساریاں شہادتاں دس کے تے اپڑایا کتے ہے شہادت حسین تک. اجوکی شہادت. اچھا اجوکے وار شہادت ہوئی ہے 10 محرم جمعے دا دھیاڑا. بعض کتاباں وچ کوڑ بھی لکھیا ہویا،
بھائی وہ جمعہ بھی کوئی نہ تے دا محرم بھی کوئی نہ. یہ ہوندا کتاباں دے وچ ایک دو گلاں حقیقت دے خلاف بھی آ ویندیاں. بھائی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دا دن 12 ربیع الاول ہے. ایک دو گلاں کناں کتاباں چ ہور بھی مل ویندیاں. اساں کیڑی مننی ہے جیڑی ساری امت مننی بیٹھی ہے. 10 محرم دے خلاف بھی گلاں لبدیاں لیکن اساں کیڑی مننی ہے جس نو ساری امت مننی بیٹھی ہو جو کا 10 محرم دے دیوں ہے. اسی طرح یکم محرم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی شہادت ہوئی ہے. ساری امت اسے نو مننی بیٹھی ہے. ایک ادا کوڑ 2-3 کتاباں دے وچ ہووے تے اساں اس تے کان نہیں دھرنے. یکم محرم نو فاروق اعظم دی شہادت من کے رہنا ہے, منا کے رہنا. یہ میں تم چند مثالاں کیوں دیتیاں. بکوڑ بتوڑ سجیاں کھبیاں راہ مستقیم تو ہٹ کے مین امت دے موقف تو ہٹ کے کتاباں چ ہونیاں رہندیاں انہاں گلاں نہیں منیندا. اچھا ان سینا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان اور مناقب دے وچ میں تواڈے سامنے چند گلاں رکھوں. پہلی گل تے یہ کہ آپ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے چ حدیثاں دے وچ صاف آوندا. ایک تے آپ رضی اللہ تعالیٰ عنہ دی عمر مبارک آقا علیہ الصلوۃ والسلام دے وصال دے ٹائم تے 7 سال ہے. تے امام حسن رضی اللہ تعالیٰ دی عمر تقریباً 8 سال ہے. سال دا تقریباً فرق ہے دوواں اللہ دے پیاریاں وچ, دوواں بھراواں وچ. اچھا اتنی مختصر عمر اور 7 سال دی عمر. یہ خارجیاں دا ایک سوال ہے. خارجی آدھیں جی 7 تے 8 سال دی عمر دے وچ بچہ صحابی کیویں بن جاندا. یہ جواب اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا تمس النار مسلما رآنی اور رآ من رآنی. او مسلمان کدی دوزخ وچ ونج ہی نہیں سکدا جس من ایک باری بھی ڈٹھا ہوئے یا مینوں تکن والے نوں ڈٹھا ہوئے. تے حضور صلی اللہ علیہ وسلم نے نہ عمر دی قید لائیے تے نہ مرد تے عورت دی قید لائیے تے نہ کوئی لمبے عرصے دی قید لائیے. کوئی پابندی نہیں. جس نے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایک باری ڈٹھا او صحابی بن گیا. جڑے آدھے نہ 2 جنگاں لڑیاں ہون نال رل کے تے تاں صحابی منساں. جڑے آدھے نہ 72 سال ایمان لے آیا ہوئے, اتنے سال مسلمان ٹکے رہے ہون تو اس تو بعد پکے صحابی تاں منساں. اے وجیاں جڑیاں رافضی والیاں گلاں کریندے او پھسن اس ویلے جس وقت اس تو بڑا سوال خارجی حسن تے حسین تے کرسن, لیکن سنی دوواں دا دفاع اکا جیا کر کے ثابت کرسی معاویہ بھی صحابی ہے, حسن بھی صحابی ہے, حسین بھی صحابی. اچھا ہن اس تو اگے چلو. نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد بخاری مسلم وچ موجود ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحسن والحسین ہما ریحانتای من الدنیا. حسن تے حسین اس دنیا دے وچ میریاں دوہیں خوشبوئیں ہیں. خوشبو ہون دا مطلب کہ باقاعدہ سونگنا مقصود نہیں ہے. مقصد ہے کہ انہاں دوہاں دے وچ میرا فیضان جاری ہے, انہاں دوہاں دے وچ میرا حسن و جمال اور میرا حلیہ جاری و ساری ہے, اور انہاں دوہاں دے وچ میرے کمالات دا عکس موجود ہے. خوشبوئی ہون دا یہ مطلب ہے. میں ایک مثال دینا, مثال اپنے کولو نہ دیندا, حدیث تے کہنا. حدیث صحیح بخاری میں موجود ہے. حضرت ابو بکر صدیق, حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہما, دونوں یار پیارے بھائی دوست صحابی, دوویں مدینے شریف دی گلی گلی لگے رہندے نے. اگے بچے پہ کھیڑ دے, بچیاں دے وچ امام حسن بھی موجود ہیں. امام حسن بچیاں نو چھوڑ کے تے بھاجے آئے. آپ ادھے آئے اپنے والد گرامی اور اپنے چاچا دوواں دے کول اپڑے,
ابو بکر صدیق نے اگے ود کے آپ نو چاہ لیا تے آکھیا کہ آکھن لگے بے ابی میرے ماں باپ قربان ہون شبیہ بن نبی یہ سگواں نبی پاک تے گیا ہے ولیس بشبیہ بے علی اور علی دے اتے نہیں گیا حلیہ حضور والا ہے حلیہ علی والا نہیں ہے وعلی یضحکو اور علی یہ ساری گل سن کے پہ ہنس دیں حدیث کتے ہے بخاری ہے تو مر جا بخاری تیرے سینے تے سوار کیا بات ہے بے شک بے شک ان گلاں ساریاں حدیث ساری مکمل ہو گئی غور کریا ہے ابو بکر تے علی گلی گلی پہ جاندے ہون یاری دس پئی ہے کہ کوئی نہ کیا بات ہے سبحان اللہ اگے بچے پہ کھیڑدے ہون تے کھیڑدے ہیں بچیاں نو امام حسن چھوڑ کے تے اپنے بزرگاں دے کول پہنچ گئے ہون پتہ چلدا ہے حسن نو کھیڑ کود نال غرض کوئی نہیں پیاریاں نال غرض ہے بے شک سبحان اللہ سبحان اللہ جس وقت ادے آئے تے اگے ود کے چاونا کہیا عام تیرے جیا چھوٹے دل دا بندہ سوچے تے حضرت علی نے چاونا لیکن سنیا کو لو سن انہاں نو بن کے چایا ہے ابو بکر صدیق نے تے چاہ کے آکھیا ہر گل تے غور کردا جا کہ آکھیا میرے ماں باپ قربان یہ لفظ کون آدا ہے صدیق اکبر پہ آدا ہے یہ لفظ او آخدن جنہاں دے دل دے وچ اہل بیت دی سچی محبت ہوندی ہے اور میرے ماں باپ قربان تو بعد کے آکھیا شبیہ بن نبی یہ سگواں نبی پاک دا ہم شکل ہے اور علی المرتضیٰ تے نہیں گیا اچھا ہن اگلی گل سن حضرت علی سارا منظر تک کے وعلی یضحکو علی پہ ہنس دین ہن سنا علی رنے نہیں علی ہسے نہیں تو روندا ہے تے او ہس دین انشاءاللہ روندا ہی رہے سبحان اللہ سلامت رہی انہاں سیدہ زینب دی بد دعا ہے انہاں رونا ہے خدا دی قسم انہاں نے اپنے کتاباں دے وچوں بے شمار کتاباں چ گل لکھی کری اچھا امام حسن حضور دی خوشبو ہوئے کہ نہ ہوئے سگویں حضور تے گئے اچھا اس سے کتاب بخاری میں جو گور حدیث ہے جس وقت سینا امام حسین رضی اللہ تعالیٰ سر مبارک کٹیا ہویا سر مبارک تشت دے وچ تھال دے وچ رکھ کے کوفے دے وچ ابن زیاد دے دفتر دے وچ پیا ہویا ابن زیاد نے چھڑی دے نال گستاخی کیتی چھیڑ کے آکھن لگا بڑا سونا ہے حضرت انس بن مالک اتھے موجود ہیں آپ فرمائندے نے میں ڈٹھا پورے دفتر دے وچ جتنے بندے کھلوتے آئے ساوری دیاں کسی دی شکل حضور جیسی نہیں حضور جیسی شکل حسین دا کٹیا ہویا سر پہ پیش کردا سی حضور دی صورت مبارک حلیہ مبارک سراپا مبارک حسین دے چہرے دے وچوں جھلک رہا سی پتہ چلیا جویں حسن حضور دی خوشبو ہیں ان یار حسین بھی حضور دی خوشبو ہیں تایا حضور نے فرمایا دوہیں میری خوشبوئیں اچھا پچھلے حدیث وچ آخری الفاظ ہیں علی یضحکو بڑی چس کیتی انہاں لفظاں ایتھے بھی ایک آخری لفظ وہ بھی بڑا سوادی ہے انس بن مالک فرماندے نے وکان مخدوما بالوسمۃ امام علی مقام دے سر مبارک دے بالاں دے اتے کالا خضاب لگا ہویا ہائی یہ کالا خضاب کیوں لایا ہوا نے عام طور تے کالا خضاب لاونا مکروہ تحریمی ہے آپ نے تاں لایا ہوا سی کہ آپ مجاہد واسطے کالا خضاب لاونا جائز ہے ایک اور گل دساں تساں کیسٹاں ویسٹاں سنی ہو سن بعض بڑے بڑے جاہل ہیں تو بڑے بڑے پتہ نہیں کہ کوئی اپنے آپ نو آپ بول بول کے کھویندے ہیں میں ایک تقریر کسی دی سنی او پیا کہ 56 سال کی عمر میں امام علی مقام کا ایک بال بھی سفید نہیں تھا جیسے ہی حضرت علی اکبر کے سینے سے نیزہ کھینچا سارے بال سفید ہو گئے یہ جھوٹ اس تقریر دے وچ بولے ہویا تے رج کے بولے ہویا تے نیٹ تے موجود ہے لیکن سیاہ خضاب کے پہ دسدا سیاہ خضاب کالیاں والا تلویندا ہے کہ چٹیاں تے
میدان جنگ وچ پانی جتھے لبدا نہ اوتھے خضاب گھولیا ہو سن یا گھروں لا کے ٹرے ہو سن. یہ تو مطلب ہے آپ دے بال مبارک پہلوں چٹے ہان تے میدان کربلا دے وچ دکھ ویکھ ویکھ کے چٹے نہیں ہوئے. کوڑیا تو کوڑ نہ مار، حسین دلیر ہے تو بزدل نہ بنا. بے شک ہن اے حدیث بخاری چ ہے. این ممکن ہے تواڈے چ بھی کوئی بندہ اونوں سندا ہوے تے اونوں میری گل سوادی نہ لگی ہوئے. اوئے گل سن، رب نو جان دینی اوئے جے کوڑن چا کے پرے مار. گل اللہ تے اللہ دے رسول دی من لے. اس تو اچھی کتاب ساڈے کول کوئی نہیں حدیث دی. تے اتنے واضح الفاظ موجود ہیں، سند بھی صحیح ہوئے تے انسان بنا. یہ وجہ قائدین نو چھوڑ دیو. اچھا، دو حدیثاں بخاری چوں تک آئیاں. ایک حدیث بخاری مسلم وچ ہے کہ حسن تے حسین میریاں خوشبوئیں تے حسن دی خوشبو والی حدیث بکھری بھی ہے تے حسین دے خوشبو ہون والی حدیث بکھری بھی ہے. ایک گل اور چکر ترمذی شریف وچ حدیث ہے. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ میرا بیٹا حسن دنیوں اتے اتے نبی پاک دے نال چوکھا رلدا تے حسین دنیوں ہیٹھے ہیٹھے حضور دے نال چوکھا رلدا. بھائی میں پنجابی پہ بولیندا. ناف تو اتے اتے حلیہ حسن دا حضور نال چوکھا رلدا. انہیں دوویں حضور تے نے، لیکن ناف تو اتے اتے حسن تے ناف تو تھلے تھلے حسین حضور نال چوکھے رلدے. ہن دس دوئے خوشبوئیں ہوئیاں کہ نہیں؟ ایک گل اور چکر ہے نا، انہاں دوئیں شہادت بھی پائی ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو خیبر دے وچ زہر دتا گیا، حدیث بخاری وغیرہ وچ موجود ہے. اور زہر نال وفات ہو سکتی ہے کہ نہیں؟ لیکن اللہ نے آپ نے بچاونا ہی. اللہ دا اپنے محبوب نال وعدہ واللہ یعصمک من الناس. اے محبوب میں تانوں لوکاں کولوں بچا کے رکھساں. زہر نے اثر نہیں کیتا لیکن زہر دتا گیا. زہر نال وفات ہو سکتی ہے لیکن زہر حضور دا بگاڑ کچھ نہ سکیا. اور جنگ احد دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سر مبارک دے زخم آیا، خون رکدا ہی نہ، رت کھلوندی نہیں. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ لوہے دی ڈھال وچ پانی بھر بھر کے لے آندے آئے. سیدھا زہرا پاک زخم دھوندیاں لیکن خون پھر بھی نہ رکدا. بالآخر کھجی دی چٹائی ساڑ کے او دی سا زخم مبارک وچ بھری گئی تاں ون کے رت کھلوتی. اتنا ڈاڈا زخم. ہاں جی، زخم نال وفات ہو سکتی ہے کہ نہیں؟ ہو سکتی ہے، لیکن اللہ نے وعدہ کیتا ہویا سی واللہ یعصمک من الناس. محبوب میں تے لوکاں کولوں بچاساں. حضور نو زہر دتا گیا، شہادت نہیں ہوئی. حضور نو زخم آئے، ظاہری شہادت نہیں ہوئی. لیکن حضور دے زہر والی شہادت دا فیض حسن نو مل گیا تے زخماں والی شہادت دا فیض حسین نو مل گیا. ہن پتہ لگا اے دوئے حضور دیاں خوشبوئیں. ویسے ایک گل اور چکڑا برداشت کرے سو کابڑ نہیں کر. جی ترے جوڑیاں بڑیاں مشہور ہیں شریعت وچ، علماء نو پتہ ہے. کوئی عوامی گل نہ پہ کریندا، علمی گل ہے. ایک جوڑی ہے ابو بکر تے عمر دی، اس جوڑی دا نام ہے شیخین. ایک جوڑی ہے عثمان تے علی دی، اس جوڑی دا نام ہے ختنین. شیخین دا معنی عام سادہ سمجھاؤ لگا، شیخین دا معنی سسر جنہاں دیاں دھیاں حضور دے گھر، تے ختنین دا معنی داماد جنہاں دے گھر حضور دیاں دھیاں. او بھی جوڑی ہے تے اے بھی جوڑی ہے. دو سسرن تے دو دامادن. دو سسرن نو آکھیا جاندا ہے شیخین، دو داماداں نو آکھیا جاندا ہے ختنین، تے دو نواسیاں دی بھی ایک جوڑی ہے، اس جوڑی نو آکھیا جاندا حسنین. اگ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین. اگ دی ٹھنڈک دل دا چین. زندہ
اچھا ہن جویں میں دسیا ہے بھی حضور علیہ الصلوۃ والتسلیم دے زہر نال شہید ہون دا فیض کتھے وائیں نکلیا؟ امام حسن کول. تے زخماں والی شہادت دا فیض کتھے وائیں نکلیا؟ امام حسین کول. تاں میں معذرت کیتی آئی بھائی ایک اور بھی میں گل کروں ہاں. ویسے زہر والا فیض صدیق اکبر نو بھی ملیا تے زخماں والا فیض عمر فاروق نو بھی ملیا. اے فیض ادے بھی ظاہر ہویا. اچھا ایک حدیث آندا نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جامع ترمذی وچ حدیث ہے، حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ دوویں حضور صلی اللہ علیہ وسلم نے چاہے ہوئے. آقا نے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. یا اللہ میں انہاں دوواں نال محبت کرے نا، تو انہاں دوواں نال محبت کر تے جڑا انہاں نال محبت کرے او دے نال بھی محبت کریں. ترے گلاں ہو گئیاں. میں محبت کرے نا، حضور فرمان میں حسن تے حسین نال محبت کرنا ساڈے واسطے اتنا ہی بڑا ہے. لیکن ہور کرم فرمایا یا اللہ تو انہاں نال محبت فرما، ساڈے واسطے اے بھی بڑا سی. لیکن گل اگے ودائی فرمایا فاحب من یحبہما، جڑا انہاں دو نال محبت کرے او دے نال بھی تو محبت فرما. اچھا ایک گل دسی جاؤں، حسن تے حسین دی محبت اللہ دی بارگاہ وچ اوہ پسند تے اوہ مقبول ہے جس محبت دے نال نال ابو بکر تے عمر دی بھی محبت ہو سی، عثمان تے علی دی بھی محبت ہو سی، سارے صحابہ دی بھی محبت ہو سی. خدا دی عظمت دی قسم ہے حسن تے حسین دی اوہ محبت جڑی صحابیاں دا بغض رکھ کے اختیار کیتی جائے وہ محبت نہیں، وہ منافقت ہے. جڑی سب دی اکٹھی محبت کیتی جائے وہ ایمان ہے. اس محبت دی گل پہ کردا ہوں. تسی دسو تے سارے کیوں آئے بیٹھے ہو؟ بغض حسین یا محبت حسین؟ تے ایتھے نعرے 4000 دی پہ لگدے کہ نہیں پہ لگدے؟ پتہ لگدا ہے کہ حسن تے حسین دی محبت انہاں دے دل وچ موجود ہے، موج زن ہے جڑے 4000 دے نعرے لاندے. اصل محبت ایو ہے. یاد رکھو تانوں دھوکھا دتا جاسی کہ جی پاکاں دی محفل وچ چلیاں، پاکاں دی محفل وچ چلے ہاں، پاکاں دا ذکر سنن چلے ہاں. پاکاں دا ذکر اج ہوندا پیا کہ نہیں پیا ہوندا؟ اتھوں پتہ چلدا ہے پاکاں دا ذکر سنیاں کولوں سننا چاہیدا ہے. پاکاں دا ذکر پاکاں کولوں سننا چاہیدا ہے، پلیتاں کولوں نہیں سننا چاہیدا. ابو بکر و عمر دا بغض آیا پاکی گئی. حسن و حسین دا بغض آیا ابو بکر تے عمر نال محبت کردا رہو. حسن تے حسین دا بغض آیا پاکی گئی. ابو بکر و عمر نال محبت کردا رہو. عثمان تے علی دا بغض آیا پاکی گئی. یہ سارے اکٹھے ہوئے ایمان بھی ثابت ہو جا، پاکی بھی ثابت ہوئی، طہارت بھی ثابت. بندے بڑا کوڑ برندے ہوئے کھپ گتی ہوئی نے، سنین اولے ہویا نے. اور سنی ساڑا بولا بادشاہ ہے، سنیاں سوالاں دے جواب نہ دیندے رہے کرو، ہٹ کے ماری کرو. سوال تو کر، اے جواب قیامت تک نہیں دے سکتے. سوال کرنے سکھو، انہاں تے سوال کرنے سکھو. میں ایک تو سوال چاہتا سا انہاں کو لو پوچھا ہے مٹی نہ ہو گئے تاں آکھے آئے وہ اے آدھے نے سیدھا زارہ پاک اپنا حق منگن گئیاں انہیں پوچھو. حضرت علی المرتضیٰ کو لو پوچھ کے گئیاں یا ہنیں گئیاں. خدا دی قسم قیامت تک جواب نہیں آ سکتا. پھسے پھسائے نے اپنا دماغ استعمال کری. میں کتھوں پہ بول دا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، تاجدار صداقت زندہ باد، تاجدار صداقت. ہر صحابی نبی، علماء اہل سنت، مسلک اہل سنت.
محبت والی حدیث نو میں تھوڑا جہا کھولیا ہے، ایک حدیث اور چسوں بخاری ابن ماجہ مسند احمد ان کتاباں چ حدیث موجود ہے۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، حسن تے حسین جنتی نوجواناں دے سردار۔ ہن اے ساریاں گلاں سنی پیا کریندا ہوئے، تو بات بھی دبی کھلوتا ہوئے بھائی اے نہیں مندے، لکھ دیاں لانتاں کوڑیاں تے الزام اے جناب منن آدھے نے بھائی باقی صحابہ یاراں نے گالی کڈو تے میں آکھاں میں تو مندا تیرے جیا منن انشاءاللہ کوئی نہ مننے، انشاءاللہ او مار وین منن تو پہلے اے ہو جیا منن۔ وہ ایک اور ٹبر ہے انہاں دی توحید اترے تائیں ثابت نہیں ہوندی جترے تائیں اللہ دے ولیاں برا نہ آکھیے، بھائی نہ دے تے پلے ہی کچھ نہیں نا ہاں جی۔ او بے ایمان الٹا آدھیں جی بھائی بابے تے شے ہی کوئی، انہاں نہ منہ وکھا بن کے او تیری برادری ہے تو ہدو دی آئے تو ہدو دی آئے فرق تے یہ کوئی جے سنی وچکار بیٹھا ادھر بھی چا چا کے لگندا ہے ادھر بھی چا چا کے کیا بات ہے، کیا بات جس وقت تسی ویکھو نا کہ چوائیں پلی اسلام تے حملے پہ ہوندے تے سن چو مکھی جنگ پہ لڑنی پوندی ہے، اس وقت تن پتہ چل سی خدا دی قسم سنیوں تو سوا حق کسی کول ہے ہی نہیں۔ بے شک بے شک بے شک۔ ایک حملہ آور ہوندا نا دشمن، اسی آدھا بھئی ایک ہی ہے اتھی کیمرہ لا کے اسی سٹل ہو کے بیٹھ جاندے اور این گل نہیں جیڑی گل اے پہ کریندا ہے اس دے مخالف بالکل دوجی گل دوجا پہ کریندا ہے تریجی گل تریجا پہ کریندا ہے، اے سارے ایک صفحے تے ایک پیج تے ایک پلیٹ فارم تے موجود ہیں تے سنیت دا حق ایک جگہ تے اتو بولدا سارے نے حکم جیا چا چا کے بگاندا۔ بے شک تسی اے عاشق اہل بیت جڑے بنے ودے نا کوڑے انہاں دیاں گلاں ہکلیاں دیاں سن سو تے پھس ویسو، تسی انہاں او گلاں بھی سناؤ جڑے دشمن اہل بیت پہ بکدن تاں انہاں نوں پتہ لگ سی بھئی حق تے سنیاں کول ہے۔ میرے کول ایک بندہ آیا میں نے کہا جی میری ماں فلانے مذہب دی ہے تے میرا پیو فلانے مذہب دا ہے تے میں وچ جم پیاں، ایک آدھا ہے صحابہ منو تے ایک آدھی ہے اہل بیت منو، او ماں اہل بیت والے کھاتے پیندی ہے اپنے آپ میں، میں پتو نہ میں کدے ونجاں اونج میرا دل مئو والے پاسے چوکا چھکیندا ہے۔ وہ سکول ماسٹر آ آدھا میں 2 واری ایم اے کیتا ہویا جنوں ڈبل ایم اے آدھے پرانی گل ہے۔ میں آکھیا اس آکھیا جی اس ہیں 2 انگلیاں کیتیاں، اس آکھیا میں ہن کیڑے پاسے جاواں، میں آکھیا یقین کرائے کہ ادھے منٹ وچ بندہ خاموش ہو گیا، میں کہ تو انگلیاں کیتیاں 2 انگلیاں تن کرنی چاہیے 3 او تیجا بندہ تیرے گھر وچ کوئی نہیں تاں تو 2 انگلیاں کیتیاں۔ اصل گل اے وے ایک صحابہ کردا ایک اہل بیت کردا تے ایک صحابہ تے اہل بیت نو اکٹھیاں مندا، تیجی انگلی نہ کپا اونوں کول رکھ تے ایمان سلامت رکھ۔ ہاں جی جڑی میں گل کیتی کتنے منٹ لگے سچی مچی ادھا نہیں تے پونا لگا ہو سی، بندہ پڑھے لکھیا بندہ آدھا جی میں گل ساری سمجھ آ گئی۔ شیشے میں جا کے دیکھیے عکس جمال خود، اپنا سون ویکھنا نا بدھ کیڈا کہ سونا ہے تے شیشے چ من کے کھلو۔ شیشہ کون ہے؟ رافضیاں واسطے خارجی تے خارجیاں واسطے رافضی۔ شیشے میں جا کے دیکھیے عکس جمال خود، اس کے بغیر آپ کا سنورنا محال ہے، اتنے سوا تم کھلوندا بھی نہیں۔ عزیزو گفتگو مختصر کرنا صرف اس واسطے میرا مقصود ہے کہ میرے تو بعد 2 عظیم خطباء دا خطاب تو سننا ہے۔ اللہ تعالیٰ انہوں نے اچھا بولن دی توفیق عطا فرمائے اور تو انہوں دا خطاب سن کے اپنا ایمان مضبوط رکھن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔
بار سٹال دے تے فقیر دی لکھی ہوئی کتاباں موجود ہیں. یہ حسن الخطاب 104 تقریراں ایسا جیاں کبھی تقریراں کوئی نہیں, بالکل اصل حوالے نال تے صحیح حدیثاں دی روشنی وچ اور صحیح کتاباں دی روشنی وچ تقریراں لکھیاں گئیاں. ایک کتاب ہے اسی اتنے اپنے کول کورس بھی پک رہنا, کونو ربانیین. یہ مطلب ہے دین سیکھو اور سکھاؤ. یہ سارے کول کورس ہو رہا. یہ 4 باب ہیں. پہلا باب ہے بچیاں دی تربیت, دوجا باب ہے مسلمان کی صوفیانہ زندگی, تیسرا باب ہے مسلمان کے شب و روز, اور چوتھا باب ہے تم بڑے کام کے بندے ہو. یہ نفسیات دے موضوع پہ میں شارٹ کر رہا ہوں. اللہ تعالیٰ سانو علمی کتاباں پڑھن دی, انہاں نوں پھیلان دی توفیق عطا فرمائے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. ہر صحابی نبی عقدی ٹھنڈک دل دا چین, عقدی ٹھنڈک دل دا چین. علماء اہل سنت, مسلک اہل سنت. جی سب زیادہ صاحب دا میں نے حکم ملیا, موبائل میرے سامنے کیتا نے جے تے لکھیا ہویا بھی میری تقریر 3:30 بجے تک جاری رہنی ہے. چلو ایک بار درود پاک پڑھو. ذرا ترتیب نال گل سننا. تو یاد ہو سی میں شروع چوں جتھے گل سٹارٹ لیا سی گل دا, میں ثابت کیتا سی کہ امام حسین صحابی ہیں. جڑے آدھے نے جی بچہ صحابی نہیں ہوندا تے بچہ اہل بیت نہیں ہوندا, او دا میں رد کیتا. پہلی گل تے اے وے کہ امام حسین دا صحابی ہونا اور ایسے بے شمار صحابہ دا صحابی ہونا ساڑے علماء جتے ثابت کیتا. ساڑے علماء اتھے لکھیا کہ اے کلمہ پڑھن تو بعد جڑا ایک باری بھی حضور نو تکے او صحابی بن جاسی, ادھے وچ اصل برکت تے کمال کدا ہے؟ اے چہرہ مصطفیٰ دی برکت ہے, یہ حضور دے چہرے دی برکت ہے. جڑا اے وجہ سوال اٹھائے حضرت علی معاویہ دے خلاف اٹھائے, تابی حسن حسین دے خلاف اٹھائے, تابی کسی اور صحابی دے خلاف اٹھائے, تابی او در اصل حضور دے چہرے دی برکت دا منکر ہے. نتیجہ ہے اتھے من کے پہنچی کہ تانوں ہر خارجی تے ہر رافضی در اصل بنیادی طور تے گستاخ رسول نظر آئے گا, اور صحابہ اور اہل بیت دی گستاخی دے نہ ڈھونگ وچ آیا ہوا ہے. در اصل اے لوگ گستاخ رسول ہیں. ایک تو ہوگی گل صحابی دی, صحابیاں دے وچ حسین پاک شامل ہیں. اگے چلو دوسرے نمبر تے صرف صحابی ہی نہیں بلکہ اہل بیت وچ بھی شامل ہیں. حدیث چاندہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسلم شریف وچ حدیث ہے, چادر دے تھلے انہاں 5 ہستیاں اپنے سمیت ٹوٹل 5 ہستیاں چادر دے تھلے لئیاں تے آکھیا کی اللہ نو عرض کیتا اللہم ہؤلاء اہل بیتی, یا اللہ یہ سب میرے اہل بیت ہیں. حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی ہوئے تو ہوئے مسلم جیسی معتبر کتاب دے وچ آپ حسین نو اہل بیت کہندے ہون, تے تو اپنی تحقیق اپنے سر وچ مار اساں حسین نو صحابی مننا ہے تے حسین نو اہل بیت بھی مننا ہے. یہ 2 سٹیپ ہو گئے. حسین صحابی ہیں رضی اللہ تعالی عنہ, حسین اہل بیت ہیں رضی اللہ تعالی عنہ. تیسری گل صرف اہل بیت نہیں, اہل بیت دیاں بھی کئی قسماں. اہل بیت دے وچ سب تو پہلا نمبر حضور دی ازواج مطہرات جنہاں دے بارے قرآن دی آیت نازل ہوئی. انہاں اہل بیت دے وچ سب تو پہلا نمبر ازواج مطہرات دا کیویں ہے؟ قرآن دی آیت انہاں دے بارے نازل ہوئی ہے, اس واسطے انہاں دا پہلا نمبر ہے. اور حدیث وچ آندا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں 5 ہستیاں نو چادر دے تھلے لیا تے اللہ نو عرض کیتا کہ اے میرے اہل بیت ہیں. اتھے کول حضرت ام سلمہ کھلوتیاں, انہوں نے عرض کیتا یا رسول اللہ میں انہاں شامل کوئی نہ. آپ علیہ السلام نے فرمایا انت علی خیر, تو انہاں تو بھی ود کے اہل بیت ہیں. انت من ازواج نبی, کیونکہ تیرا شمار نبی دیاں بیویاں دے وچ قرآن کر چکا.
یہ سب اہل بیت ثابت ہو گئے جی. لیکن ادھر نال حدیث دے ذریعے امام حسن حسین نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اہل بیت میں شامل فرمایا. یہ سب اہل بیت ہیں. اچھا ہوں اہل بیت جی میں کئی قسم دسنیاں تو میں اشارہ کیتا کہ اہل بیت کئی قسم دے. اہل بیت دے وچوں 5 تن پاک نو حضور نے چادر دے تھلے لیا سی. اس چادر دے حوالے نال 5 تن پاک دی اہل بیت دے اندر من وجہن ایک جداگانہ شان ہے. تو ثابت ہویا کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ صحابہ وچ بھی شامل ہیں, اہل بیت وچ بھی شامل ہیں, اور اہل بیت دے وچوں 5 تن پاک وچ بھی شامل ہیں. تھوڑا اور آگے چلو. ایک آیت ہے قرآن شریف دی, اللہ کریم جل شانہ سورۃ نور دے اندر ارشاد فرمائندا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض. اللہ دا وعدہ ہے انہاں لوگاں دے نال جنہاں ایمان لہاندا تے نیک عمل کیتے, انہاں نو اللہ تعالیٰ زمین دے اندر خلافت عطا فرمائے گا. یہ بندے نے کی ہویا؟ ہاں جی, عشق اہل بیت مک گیا, فلانا شہید ہون واسطے اگے کیوں نہ ہویا, تیرے کول تتی ہوا نہیں پئی جلیندی. تھلے بہ جاؤ. اللہ کریم جل شانہ نے قرآن دی اس آیت دے اندر نبی پاک علیہ السلام دیاں صحابہ نال وعدہ کیتا. وعد اللہ الذین آمنوا منکم, اے میرے نبی دے صحابیاں تہاڈے وچوں جڑے صاحب ایمان دے صاحب کردار ہیں, انہاں دے نال اللہ دا وعدہ تانوں اللہ زمین دے وچ خلافت ضرور دے سی. اس آیت تو علماء نے استدلال کیتا, تفسیراں پڑھ کے دیکھ لو. علماء فرماندے نے جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد اللہ نے دنیا دے اندر خلافت دتی ہے, جنہ صحابیاں نے حکومت کیتی ہے, انہاں دا ایمان بھی ثابت ہویا تے انہاں دا کردار بھی ثابت ہویا. تے اللہ پیا سو چاہ کے وعدہ کردا لے یستخلفنہم, میں سو چاہ کے پیا دا میں انہاں ضرور خلافت دے ساں جنہاں دا ایمان تے عمل کردار صحیح ہے. تے پتہ چلیا جنہاں نو خلافت ملی ہے انہاں دا عقیدہ اور ایمان بھی درست ہے, اور انہاں دا سیرت اور کردار بھی درست ہے. تساں گھبرانا نہیں, میں گل لے کے کدے چلیا. انہاں ساریاں اللہ دیاں پیاریاں دا ذکر قرآن دے وچ موجود ہے. ہن حدیث دی وضاحت پہ کر دی. بخاری اور مسلم وچ حدیث ہے, نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میرے تو بعد میری امت دے وچ 12 خلیفے ہو سن. کتنے خلیفے ہو سن؟ 12 خلیفتن. میرے تو بعد میری امت دے اندر میرے 12 خلیفے ہو سن, کلہم من قریش, سارے دے سارے قریشی ہو سن. عزیزو سارے علماء نے لکھیا, ایک تے قرآن دی آیت قرآن کہندا میں عقیدے والیاں تے کردار والیاں نے خلافت دے ساں. انہاں خلیفاں دا عقیدہ بھی ثابت ہویا تے کردار بھی ثابت ہویا. ہن حدیث پہ آتی ہے کہ او خلیفے جڑے ہونے قیامت تک آندے رہسن تے او ٹوٹل ہو سن 12. ایک حدیث چاہندا کہ انہاں 12 دے وچوں ابو بکر لا یلبس الا قلیلا, ابو بکر انہاں دے وچوں تھوڑا عرصہ زندہ رہا سی.